ماں ایک باغ بہشت دا بوٹا. حافظ صاحب دا موضوع انشاءاللہ یہ ہوگا کہو انشاءاللہ. اللہ پاک جنہ دی ماما دنیا تو رحل فرما گئے مالکہ انہوں نے قبر نور نہ منور فرما. شیخ بلال صاحب رہا توجہ فرمانا. ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں او در در رول دے تے تکے کھان دے مر جان جنا دیاں ماواں انے کانے کو جیتائی تے گود اٹھاوے مائی. او ایسی سونی صورت بائیو تے کسے نسینے لائی. پھر میں کیوں نہ کہہ جاواں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں. جب تک سونا لال کر نہیں آمدہ رندیاں بوئے تے نگاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں. سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا او کیسیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں کیسیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں. اور رو پائے خود خاتم الانبیاء رو پائے خود خاتم الانبیاء یاد آیا جدو وفاواں مادیاں. منو وقت یاد آ گیا ہے شیر پنجاب حافظ محمد یوسف پسوری صاحب اللہ پاک کے نظر والدین کی قبر نور منور فرمائے. خدا دی قسم اللہ سے گھر سے کھڑا منہ تے تعریف نہیں. رات دے 2 بجے بھائی مرتضیٰ صاحب تشریف فرما نے 2:30 بجے 3 بجے تے والدہ دا فون آنا پتر کتھے میں امی جی میں شور کوٹ ہوں میں چاہوں گا میں فیصل آباد. اچھا اللہ تینوں خیر نہ لے کے آئے اینی گل کہنی تے فون بند کر دینا تے ہوں جدہ دی ماں دنیا تے جوڑ کے کسی دا فون نہیں آیا سی دو میں نینا دے نال ہونے ہیں. اللہ پاک انہاں دی قبر نور منور فرمائے. رو پائے خود خاتم الانبیاء رو پائے خود خاتم الانبیاء یاد آیا جدو وفاواں مادیاں یاد آیا جدو وفاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں.